اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ الانعام، رکوع 15 دا نچوڑ۔ اس رکوع وچ بندے دی خوش قسمتی نوں بیان کیتا گیا ہے۔ اوہ بندہ جیہڑا غفلت چ پے کے انج ہو گیا جیویں مردہ سی۔ اللہ نے اوہنوں بیدار کیتا، عمل دی توفیق دتی، قرآن دا علم دتا، جیہدے نال اوہ دوجیاں نوں وی جگا رہیا ہے۔ اسے رکوع چ ہی واضح کر دتا گیا کہ ہر وستی دے اندر حق دا سب توں پہلے جیہڑے مخالف ہوندے نیں، اوہ وستی دے سردار ہوندے نیں۔ تکبر تے گھمنڈ دی وجہ نال اوہناں دا سر حق دے سامنے نہیں جھکدا۔ اللہ جیہنوں ہدایت دیندا ہے، اوہدا سینہ حق قبول کرن لئی کھول دیندا ہے۔ اوہنوں اللہ دے